بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارے بڑے میٹھے عالم جو دنیا سے رخصت ہو گئے مولانا محمد شریف صاحب الہآبادی، ان کے صاحبزادے آپ کے سامنے ہیں حضرت مولانا عمران شریف صاحب۔ اللہ علم کے اندر، عمل کے اندر، زندگی کے اندر، روزی کے اندر برکت عطا فرمائے۔ خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ عمران شریف صاحب۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرین۔ مولا بڑا غفور رحیم ہے تو، اے اللہ بڑا غفور رحیم ہے تو، تے رحم کر دیا کبھی نہیں تھکنا ہے۔ نافرمانیاں تیریاں اسی کر دے، پر تو رحمت دی نظر نالی تکنا ہے۔ امت سمجھ محبوب دی معاف کر دیں، نہیں تے جویں چاہیں سو کر سکنا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گاہ گزرے دور دے اندر، سردی دے موسم دے اندر سانو اپنے گھر بھی جانے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ اپنے گھر سدیائی تے مولا کریم کچھ لے کے جان دی توفیق عطا فرما، کچھ عمل دی توفیق عطا فرما۔
اور یہ گھڑیاں دی وجہ کر کے اللہ سونے آپ ساڑی ساریاں دی نجات دا ذریعہ بنا دے. انشاءاللہ اللہ قبول فرمائے گا. ہمیشہ تو بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی انہوں ہی سادہ ہے انہوں ہی بلند ہے جن دے نال کسے نو پیار ہو گئے. نہیں تے کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدے. آپ اس بات تو معلوم ہو رہے ہیں آج جو تسی آئے ہو یہ تو انو اللہ نے سدیا تے آئے گی کیونکہ گھر اللہ پاکتا ہے. جیڑے نہیں آئے یا کدی بھی نہیں آؤں دے وہ یہ نہ سمجھیں کہ ساڑھی کوئی بہادری کوئی دلیری بلکہ سمجھیں کہ جندہ کارے کر والے نے نہیں آن دیتا. کئی انتر اب مسیح دے بوئے کو کھیچ لیندہ آجو بھئی تے کئیانو مسجد دے قریبوئی رب تکا دے دیندہ. اللہ او میرے بھائی آج لوگاں معیار بنا لے دولت مل جائے نا لوگ کہتے ہیں اے بڑا اللہ دا کرم ہے بڑی اللہ دی رحمت دے. اے اللہ دا کوئی کرم نہیں کوئی رحمت نہیں. اللہ پاک فرماتے نے جدوں لوگ ساڑی گال نہیں نہ مانتے اسی اینا تے زمین و اسمان دیاں آسانیاں دے دروازے کھول دینے. یہ سمجھتے ہیں کہ ساڑھے واسطے رب دی رحمت ہے لیکن نہیں. رب آندا جدو پھر میں رسی کھچنا واتے میں نشانی عبرت بنا دینا. یہ مال رب ازمائش بنا کے دے رہے ہیں. او مال رحمت نہیں دا جیڑا آ جائے تے ہدایت چلی جائے. او مال حلال دا نہیں دا جیڑا آ جائے بندہ مسجد چھڑ دے وے. او مال بس رحمت بھی نہیں دا جیڑا آ جائے اللہ دے کر کو بندہ دور ہو جائے. مال اوئی با برکت تے با رحمت تے جیڑا مال آئے تے بندہ رب دے قریب ہو جائے. اللہ اکبر. اللہ ہدایت تو بنا دولت علم یہ بھی بندے واسطے ازمائش بن جاتی ہے. اللہ کے دعا ہے اللہ پاک سانو اپنے قریب کر لوے اپنی رحمت دے قریب کر لوے اور دنیا آخرت بھی بہتری دا ذریعہ بنا دے. تو بھائیو اللہ پاک فرماندے نے قال ربکم ادعونی استجب لکم. اللہ پاک فرماندے نے او میرے بندے ایویں بلیا پھرنا ایویں ادھر ادھر پھرنا ایویں ادھر ادھر اے لو لائی پھرنا. او میں تیرا جیندہ جاگتا رب بیٹھا وا مینوں کیوں چھڈی پھرنا. آجا میرے در تے تو مینوں ایک باری پکارے گا میں تیری پکار دا جواب دیاں گا. اج میرے ویر رب نو بلان دا ول سکھ لے اللہ نو منان دا ول سکھ لے. رب آندا او میرے بندے تو مینوں کلے نو پکار میں تیرا کلا رب تیریاں پکاراں سنن والا سن کے پوریاں کرن والا کافیاں. تے اللہ پاک فرماندے نے اوے میرے بندے جے مینوں نہ پکارے ہوئی اے میریاں نعمتاں جان دے بعد اے آکڑ دے اندر پا گیا کہ مینوں تے لوڑ کوئی نہیں ضرورت کوئی نہیں. اللہ پاک فرماندے نے میں تینوں اے جہنم دے جان والیاں دے نال اے جہنم دے اندر داخل کر دیاں گا. او ویر میرا مقصد کیے آج میں دعا دا وال دس جاواں میرے نبی نے کیویں دعا کیتی ہے. اللہ کو اکبر. اللہ صحابہ نے کیویں دعا کیتی ہے. انبیاء نے اے اللہ نو کیویں منایا کیویں پکاریا. اللہ کو اکبر. اللہ او دعا نو معمولی نہ سمجھیا جے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے الدعاء
मुक़्बुल इबादत, इबादत दा मग़ज़ ए दुआ है। अद्दुआ हुल इबादत, असल इबादत ही दुआ है। जग्गां दे पीर फरमांदे ने ला यरद्दुल कज़ा इल्ला दुआ। ए बंदे दी तकदीर दे अंदर जेड़े दुख आने होंदे ने इनू दुआ तो सिवा कोई चीज नहीं टाल सकती, कोई चीज नहीं मोड़ सकती। वला यज़ीदु फिल उमर इल्लल बिर्र। जग्गां दे पीर फरमांदे ने ए नेकी तो सिवा कोई चीज ए उमर दे अंदर बरकत नहीं पांदी, इजाफा नहीं करदी। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने जदों कोई बंदा ए दुआ करदा है इहदे मुंह दे विचों अल्फाज निकलदे ने आसमानां नूं चढ़ जांदे ने। इहदी तकदीर दे अंदर कोई दुख लिखिया हुंदा है, कोई मुसीबत लिखी हुंदी है। जग्गां दे पीर फरमांदे ने ए दुआ जाके ओ दुख आसमान तो उतरिया हुंदा है, ए दुख नूं पकड़ लैंदी है। अल्लाह को अकबर अल्लाह। कदी ये दुख ए दुआ नूं जमीन वल्ले खिचदा है, कदी ये जमीन धक के ए दुख नूं भेज देंदी है, वापस भेज देंदी है। मेरे नबी फरमांदे ने ए दुआ ते दुख आपस दे अंदर उलझदे रहंदे ने, गत्थम गत्था रहंदे ने। इधरों बंदे दी जिंदगी खत्म हो जाती है, इधरों क़यामत कायम हो जाएगी। अल्लाह को अकबर अल्लाह। ए दुआ बंदे दी तकदीर दे दुख बदल के रख देंदी है, तकदीर बदल देंदी है। अल्लाह को अकबर अल्लाह। मेरे नबी ने फरमाया जिहड़ा बंदा दुआ नहीं करदा अल्लाह पाक इस बंदे ते नाराज हो जाते ने। ते अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने इन्नल्लाह हय्युन करीम। अल्लाह पाक बड़ियां शर्मा वाला, बड़े हयावां वाला। इन्नल्लाह हय्युन करीम यफ्तही मिन अब्दिही इज़ा रफ़ा यदैहि इलैहि फयरुद्दहुमा सिफ़रन। आमना दिलार फरमांदे ने उत्तों आवाज़ आंदी है ओए मेरे बंदे जदों तू दुआ वाले हाथ चुकना उदों मैनू शर्म आदियां ने, मैं तेनू खाली मोड़ देवां। अल्लाह को अकबर अल्लाह। ओ मेरे वीर दुआ करया कर, इल्तिजा करया कर, फरियाद करे तेरा बग्गे करया कर। किसी होर दे अगे ए झोली ना फैलाया कर, किसी होर कोलों ना मंगया कर, किसी होर दे दर ते ना डिगया कर। अल्लाह को अकबर अल्लाह। ऐसे ना हुण ए रिवाज बन चुके हैं। लोग कहते ने मौलवी जी तुसी दुआ करो साडी रब नहीं सुनदा। कहते ने ना साडी हरे कदों सुनी जाएगी, साडी सुनी गई है। ये तीन बातां माशरे दे अंदर आम ने लोकी बेधड़को के गल कह देंदे ने, पर एक गल करन नाल बंदे दा ईमान पाया हो जांदा। रब्बां दा मैं समीउम बसीरा। ओ जमीन दी तह दे अंदर चिऊंटी जदों चलदी है जिहड़ी तेनू नजर नहीं आउंदी, जिंदे पैरां दे चलने दी तेनू आवाज सुनाई नहीं देंदी। मैं अरशां ते बैठा उनदी आवाज एवें सुन लेना वा जिवें घोड़े दौड़ रहे ने। तेरा इतना बड़ा वाजा ओ मेरे बंदे तू किवें सोच लिया मैं तेरा रब नहीं सुनदा? कदों सुनागा? सुनी गई है। अल्लाह को अकबर अल्लाह। ओ मेरे भाई इंज ना क्या कर बल्कि इंज क्या कर, मेरे अमालां दी वजह करके, मेरिया बादा मालियां दी वजह करके अल्लाह मेरी मनदा नहीं दा, रब कबूल नहीं करता। अल्लाह को अकबर अल्लाह। आओ जरा जानदिया जानदिया ये बात नोट कर लो ना। अल्लाह दे पाक पैगंबर दे फरमान दे मुताबिक ओ केड़े बंदे ने जिन्हां दी दुआ रब कबूल नहीं करता? ओ केड़े बंदे ने जिन्हां दी दुआ अल्लाह रद्द नहीं करता? ओ केड़ियां घड़ियां ने जदों दुआ रब नहीं मोड़दा? ओ केड़ियां थावां ने जिथे मंगी हुई दुआ रब रद्द नहीं करता? अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ए जदों बारिश बरसदी है ए बंदा दुआ करदा ए अल्लाह दे करीब हुंदा। अल्लाह पाक दी दुआ नहीं मोड़ दे।
جدو بندہ بیمار ہو جاتا نبی پاک علیہ السلام فرماندے نے اے جیڑی دعا کردا اللہ قبول فرما لیندے بیمار بندے دی دعا رب زیادہ قبول کرتا پر شرط آپ کہ ہوئے موحد ہوئے توحید والا اللہ اے جنہ دے عقیدت دے اندر پھسلے نے اے شک کے اینا دیاں دعاواں رب نہیں قبول کردا اینا دیاں دعاواں دی وجہ کر کے شیطان اینا دی مدد کرتا تاکہ بے یقینے نہ ہو جان اے رستہ ہی نہ چھڑ جان سیدھے رستے تے نہ لگ جان اللہ آمنہ دلال فرماتے نے بیمار بندے کو جایا کر دعا کروایا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے یہودیاں دی بیمار پرسی واسطے بھی جایا کر دے پر تو اپنے انو چھنٹی پھرنا ہے آمنہ دلال فرماتے نے جدو کوئی بندہ کسے اپنے مسلمان بنا دی اعتمار داری واسطے نکل دا صبح نکلیا اللہ پاک شامہ تک 70,000 فریقتے دی ڈیوٹی لا دیندے نے وہ اندے واسطے رحمت بخش دی دعا کرتا ہے جے شامہ نو نکلے اللہ پاک شامہ نو 70,000 فریقتے دی ڈیوٹی لا دیندے نے صبح ہون تک وہ اندے واسطے رحمت بخش دی دعا کرتے رہندے نے جب تک اے بندہ کرو نکلتا ہے قدم چکتا جاندا نیکیاں پاندا جاندا جگاں دے پیر فرماندے نے جب تک اعتمار داری کر کے لوٹ کے نہیں آ جاندا اے اللہ دی رحمت دے سائے تلے رہندا اللہ کو اکبر اللہ او میرے ویر اعتمار داریاں واسطے جایا کر اے دعاواں کروایا کر اور کیڑی گڑی اللہ دے پاک میں ہم فرما دینے ادھروں اذانہ ہو گئی نے اے بندہ مسجد دے اندر آ گیا انہیں وضو کر لیا جو مقدر دے اندر تھی نفل پڑھ لینے سنتا پڑھ لیا نے اے جماعت دے انتظار چ بیٹھ گیا میرے نبی فرما دینے اے قبولیت دیاں گھڑیاں دیاں نے او تو آواز آن دیئے او میرے بندے سوچی نہ پہ ایویں نہ بہ ہاتھ چکلا یا زبان ہلا کے التجا کیتی جاؤ دعا کیتی جاؤ نبی پاک فرمان دے اے اذان تے جماعت دے درمیان اے جڑی دعا منگی جاندی ہے رب رد نہیں کردا اللہ فوراً قبول کر لیندے نے یہ اسی تے آونا ہی ادو ہوندا جو جماعت کھڑی ہوئی ہے ایویں ہے نا ہاتھ کھڑے کرو جنہ پنجی نماز جماعت نال پڑھنی ہوندی ہے نا اللہ اکبر اللہ بڑے تھوڑے دعا کرنا اللہ تھانو سارے انہوں نمازی بنا دے جماعت نال پڑھن دی توفیق عطا فرمائے او جدو لینا ہوندا کچھ ادو اسی سستی دا مظاہرہ کر جاندے ادو اسی سست ہو جانے اللہ آمنہ دلال فرماتے نے یہ جدو بندہ سجدے دی حالت دے اندر ہوندا سجدے چ پیا ہوندا اے سجدے دی حالت دے اندر اے رب دے سب تو زیادہ قریب ہوندا سجدے دی حالت دے اندر اے بندہ جڑی دعا کردا اللہ پاک ان دی دعا نہیں موڑ دے میرے نبی نے فرمایا سجدے چ زیادہ زیادہ دعا کریا کرو زیادہ زیادہ رب کولوں منگیا کرو اللہ کو اکبر اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھی رات دا ویلا ہوندا اے بندہ اپنا بستر چھڈ کے مصلی تے آ گیا ہے اللہ کو اکبر اللہ ادھر اللہ پاک اپنا عرش چھڈ کے اسمان میں دنیا تے آ کے اعلان کر رہا ہوں دینے حل من مستغفرن حل من دائن اے کہ بندہ اے معافیاں منگن والا آج میں معافیاں تا کر دیاں گا اے کوئی دعاواں کرن والا میں ان دی انتجاواں پکارا اے قبول کر لواں گا اے کہ شفاواں منگن والا شفاواں مل جان گیاں
کسے نو مال دی ضرورت آ جائے میں مالا مال کر دیاں گا، ہے کسے نو عزت دی لوڑ آ جائے میں جگی دھم پا دیواں گا۔ اللہ کو اکبر اللہ۔ وہ ادھی رات دا ویلا جن دے بارے اللہ پاک فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ یہ ادھی رات ویلے اللہ کو ڈر کے اٹھ پیندے نے تے بڑے تمے نال بڑے لالچ نال بڑے یقین نال اے رب نو آوازاں دیندے نے۔ اللہ کو اکبر اللہ۔ ادھروں بندہ آوازاں دے رہا ہے اتوں رب آوازاں دے رہا ہے۔ اللہ پاک کی کہندے نے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے، او کیوں غیراں دے در جانا ہے۔ پڑھو لا الہ الا اللہ۔ اور مینوں ملنے دا لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، اور نالے چوکی دار بٹھایا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ۔ اے مارا ساتھ میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو، او کیوں چھڑے میرے در آلی نو۔ پڑھو لا الہ الا اللہ۔ اے حالی ہاتھیاں وے جولی پر دیواں تینوں مال اولاد تے زر دیواں۔ اوے آؤ میرے ویر جڑے تکے کھا کھا کے رول رول کے تھک گئے، تکے کھا کھا کے تھک گئے، شفاواں نہیں ملدیاں پیاں، مقدمیاں چپلتے نے، کسے تے ظلم ہو گیا دیاتیاں ہو گیا نے، کوئی پرسانے حال نہیں۔ آ میرے ویر ادھی رات دا ویلا ہوئے، اے رب نو تو پکاریا ہوئے، رب تینوں پکاریا ہوئے۔ اللہ کو اکبر اللہ۔ رب تم ہی کلہ اٹھ پیا ہے، میں بھی کلہ اتو چھلے آ گیا ماں۔ اللہ کو اکبر اللہ۔ اوے میرے بندے مانگنا تو مانگنا تو سنگنا تو منگی جا میں تیرا رب دیتی جاواں گا۔ دعا کرو اللہ سانو بھی تہجد ویلے اٹھ کے منگن دی توفیق عطا فرمائے۔ وہ کیسیاں بڑیاں ہوندیاں نے، اوے ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز، تے بخشش منگن والے عطائیں کھلیا رحمت دا دروازہ۔ اللہ کو اکبر اللہ۔ مقدرہ والے اٹھے ہوندے نے، اب سن لے میرے نبی دے حدیث، جگاں دے پیر دی بشارت سن لینا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، امتاں بڑیاں ہون گیاں، لوگ بڑے ہون گے، انج کر کے اللہ دے سامنے ایک کھڑے ہون گے، اللہ دے عرش دے تھلیوں آوازہ لگ جائے گا تہجد پڑھن والے کتھے نے، راتاں اٹھ اٹھ کے اے مسلیاں تے رون والے کتھے نے، رب کولوں ادھی رات ویلے معافیاں منگن والے کتھے نے، ادھی رات ویلے اٹھ کے دعاواں کرن والے کتھے نے۔ میرے نبی فرماندے نے امتاں بڑیاں ہون گیاں، لوگ بڑے ہون گے، آدم تو لے کے قیامت تک اے جننے لوگاں نے آنا سارے جمع ہون گے، پر تہجد گزار بالکل تھوڑے ہون گے۔ اے چائیں چائیں کھڑے ہو جان گے۔ کبھی تو اڑے جو کوئی تہجد گزارے گا ورلے ورلے ہزار چو کوئی دو بندے ہوں گے۔ آج جدوں دا موبائل ہے نا ادوں تے اے بھی سب کچھ ختم ہو گیا۔ اللہ اے دنیا واسطے فیس بک واسطے بندہ جاگتا ہے، پر رب واسطے نہیں جاگتا۔ بابا جی فرماتے ہیں نا اے چھڈ منجی نیند نہ پیاری کر، اٹھ سجاتے اسواری کر، وچ سجدے دے رو رو زاری کر، اندہ رو رو تحت ہلا دے توں، او سائیں وحدت ناد بجا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، او جڑی اکھ جگراتے کٹ دی نہیں، جتھوں روکی گئی اوتھوں ہٹ دی نہیں، او وچ سجدے
دے اتھرو سٹ دی نہیں تتا تر بلے اس وچ لا دے تو او سائیں وحدت ناد بجا دے تو دل کو دسیاں دے تڑپا دے تو او اس جوگی نت نت آونا نہیں تیری گلی وچ ناد وجاونا نہیں او تود سننا ہی اسام سناونا نہیں اتے سندا جائیں گدا دے تو او سائیں وحدت ناد بجا دے تو دل کو دسیاں دے تڑپا دے تو میرے نبی فرمان دینے اے چائیں چائیں کھڑے ہو جان گے اے بڑے حافظے ہوئے بڑے مسرور شکلان دینار بڑیاں پرنور شکلان دینار اے کھڑے ہو جان گے اللہ پاک فرمان گے اے میری خاطر تساں اپنی راتاں دی نیند قربان کیتی سی او میری جنت دے جاؤ میری جنت دے اندر چلے جاؤ میں توانوں پوچھنا نہیں دنیا تکی لے کے آئے جے جاؤ میں توانوں بغیر حساب تو جنت دے چھڑیے اوہ آج کسی نے بغیر حساب تو جنت لینی ہے ادھی رات ویلے اٹھیا کرے رب نو منایا کرے جگان دے پیر فرمان دینے ادھی رات دا ویلا ہوندہ ہے اے بندہ دعا کرتا ہے اے نہیں موڑیاں جاندیاں آنا ادھی رات دا وقت شروع کدو ہو جاندہ ہے ادھروں اے رات دے 11:40 دا ٹائم ہو جاندہ ہے ادھروں تہجد دا وقت شروع ہو جاندہ ہے عشاء دی نماز جیڑی ہے نا یہ رات نو 11:40 تک اندہ ٹائم اس تو بعد جے پڑھی جائے تے قضا ہوگی نبی پاک نے فرمایا جے میں نو مشقت دا ڈرنا نہ ہوں لولا ان اشک علی امتی جے میں نو اپنی امت دے مشقت دا ڈرنا ہوں میں نے عشاء دی نماز ادھی رات دے قریب پڑھن دا حکم دینا سی کیونکہ عشاء نماز ایسی نماز ہے اے جنی لیٹ پڑی جا اونا زیادہ سواب ہے اونا زیادہ سواب اللہ 11:40 تو بعد اے تہجد دا وقت شروع ہو جاندہ ہے تے وہ دو اٹھ پیا کرے رب نو منا لیا کرے یا نامی ٹائم لگے تے 5 بھی اٹھ پیا کر جلدی جلدی وضو کر کے اے 2 رکعتاں ہی پڑھ لے گا رب تہجد گزاراں چ شامل فرما لے گا نہیں 8 پڑھیاں جاندیاں نہ پڑھ نہیں بہتیاں پڑھیاں جاندیاں نہ پڑھ میرے نبی نے فرمایا جڑا بندہ آدھی رات میں نے اٹھ کے 100 آیت پڑھتا ہے 100 آیت قرآن کریم دے وچوں تلاوت کر لیے اللہ پاک اس بندے نو غافلاں دے وچوں کٹ دیندا اس بندے دے بارے لکھ دتا جاندا اے بندہ غافل نہیں دا بلکہ رب دا بیلی تے رب دا یار اللہ اکبر تہجد دا وقت میرے نبی فرمان دینے میدان کاردار دے اندر اے جہاد ہو رہا ہے دوران جہاد اے محاذ تے کھڑا بندہ جڑی دعا کرتا ہے اللہ پاک رات نہیں کرتے اے بندہ کروں نکلیا ہے سفر تے جا رہے ہیں سفر تے منگیوں ہی دعا اللہ رات نہیں کر دے اے کروں نکلیا ہے حج کرن لی جا رہے ہیں عمرہ کرن لی جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر دے فرمان دے مطابق اے جڑی دعا کرتا ہے او رات نہیں کیتی جاندی او فوراً قبول ہو جاندی ہے اے مکے پہنچ گیا ہے میں اللہ کے دعا کرنا وا رب 2 واری لے گیا تے پھر لے جاتے توانوں بھی لے جائے کوئی مکے جانا جے انشاءاللہ رب لے جائے گا اللہ سنو سارے انہوں لے جائے یہ رب سبب بنا دا جے میں نا میرے کو پیسے نہیں ہے گے بلکل بلا تے میں تیاری کرا میری گھر دی آکھے میں بھی نال جانا ہی بچے آکھن اسی بھی نال جانا میں یا اللہ پیسے کونی تے کوئی سبب بنا دے کوئی ذریعہ بنا دے اور رب نے منٹ لایا 2-4 دنوں جی پیسے دے دیتے وہ جنہیں عمرے تے لگنے تھے اللہ نے ادو جادے نال جامن لی دے دیتے وہ دے سکتا ہے نا وہ مردیاں وہ دعاواں قبول کر دے دعائی کر دو بڑیاں دعاواں کتیاں بڑیاں رب دے ترلے لے بھی اللہ دے حالتے رحم فرما دے ان دی بیوی بیچاری بھی تہجد ویلے اٹھ کے دعاواں کر دی رہی اللہ
پر وہ پھر آ گیا مینوں آندا جی دعا ہی کوئی قبول ہوندی کوئی فائدہ ہی نہیں ہوندا پیا دن پھردے نہیں پے اللہ تھوڑے دن ہوئے تو ان دی بیوی آدھی مینوں فون کیتا کہندی ویرا میں لٹی گئی ہاں میں تو کیویں لٹی گئی ہیں کہندی میرا بندہ ہے کہ بی بی کڈ کے لے گیا میں تیرا بندہ تے زنا کردا رہیا ہے تے کیویں دعا قبول ہوے اللہ اکبر اللہ دعا کرو اللہ زنا کولوں محفوظ فرما لے اللہ سانو پاک بنا دے وے پکیزہ بنا دے وے آج کل تے بابے جڑے نے وہی بڑے اگے لنگے اللہ مولانا محمد حسین شہور پوری رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے نور دی برکھا نازل فرمائے انہوں نے ایک جگہ تقریر کی فرما دے نے جیڑا بندہ بڑھا ہو کے زنا تو بعد نہیں آندا زنا دی نیت ہی رکھدا کل قیامت دن رب نے انہوں رحمت دی نظر نال نہیں ویکھنا تسی ہسدے جے گلاں رون والیاں نے اور رون والیاں نے اللہ آپ نبی پاک نے فرمایا بابا جی فرمایا نے اللہ نے اس بندے والے نا رحمت دی نظر نال نہیں ویکھنا نبی پاک دی حدیث سنائی تے درس دے کے باہر نکلے نا ایک بابا سوٹا پڑھ کے کھڑا تے انہاں مولوی گل سن ائی کر کے سوٹا وہ لیر لیا مولانا فرماتے بابا تینوں کیا انہاں مولوی سارے مہینے تینوں منجو ہی دی سی آنسا اللہ اکبر اللہ ایک بندے نے میں شادی کرو عالم وہاں یہ ادھر جائی دا کھے کھائی اللہ او میرے ویر شادیاں سوکھیاں کرو اپنے بچیاں دے نکاح کرو جے تیری بچی یا بچے نے زنا کر لیا اے رب دی حد توڑ لی کل قیامت میں تینوں کسیڑدا ہے گریبان تو رب دی عدالت چ لے کے جائے گا جو جہنم تے جان گے تینوں بھی لے کے جا اوے جہیز دے پیچھے نہ پو وراثتاں دیو اے جہیز ایک لعنت جڑی ہندواں دے وچوں ساڈے تک آ گئی اے نکاح مشکل بنا دیتا اے برائیاں عام ہو گئی ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا تھی قیامت دے قریب جا کے زنا عام ہو جائے گا لوکی راواں تے زنا ایویں کرن گے جویں کتیاں تے کتے کردے نے جگاں دے پیر فرماندے نے انہاں وچوں چنگا بندہ ہوے گا جڑا انہاں نوں کہے گا ایتھے جو گند کول دے پے جے اوتھے دیوار پیچھے ہو کے گند کول لو نا اللہ اکبر اللہ او میرے ویر قرب قیامتی اپنے بھی ایمان دی حفاظت کر لا اپنے بچے بچی دی ایمان دی حفاظت کر لا جے بچی جوان ہو گئے سستی نہ کر کوئی اللہ والا دیندار گھرانہ ویکھ کے اے نکاح دے دینا جے بچہ جوان ہو گیا کاروبار والے نہ ویکھ تعلیم والے نہ ویکھ اوندا نکاح کر دے رب آندا جے پیدا میں کیتا تیری رزق بھی میں بھی دینا جبریل اسرائیل ایک دن اللہ دے پاک پیغمبر نو کہن لگا سونیا نبی آو جڑا دنیا تے آیا اپنی زندگی دے پورے سا گزارن تو بنا اے دنیا تو نہیں جا سکتا جب تک اندا وقت دنیا تے لکھ دیتا گیا تب تک دنیا تو نہیں جا سکتا اندا جنہ رزق لکھ دیتا گیا او رزق چاہے اوکھا ہو کے لوے چاہے سوکھا ہو کے لوے چاہے جائز لوے چاہے نجائز لوے میرے نبی فرما دینے اے رزق کھان تو بنا دنیا تو نہیں جا سکتا رزق جنا ملنا ہوتے ملنا ہی ملنا نا آ میرے ویر اگے چلنا چلنا میرے نبی نے فرمایا جڑا بندہ غیبت نہ کردا ہے غیبت نہ کرنے والا کانڈ پیچھے لوکاں دیاں برائیاں کرنے والا اللہ کو اکبر اللہ او غیبت جڑی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے رب نے زنا معاف کر دینا غیبت نہیں جے معاف کرنی اللہ کو اکبر اللہ بندہ زنا کردا ہے اے توبہ کر لیندا رب نے معاف کر دینا پر جڑی غیبت ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جب تک جندی غیبت کیتی گئی ہے ایندے کولوں بندہ معافی نہیں منگے گا رب نے معاف نہیں ہو کرنا غیبت کنوں کیا جاندا ہے کوئی بندہ موجود نہیں دا اندی غیر موجودگی دے اندر بندہ اندے بارے او گلاں کرے جڑیاں اینوں ناپسند گزردیاں نے نبی پاک فرماندے نے جڑا بندہ کسے دی غیبت کردا ایویں جویں اپنے مردے بھرا دا گوشت کھانا ہے بندہ اور پاسوں بچ جائے نا ادھر نہیں بچیا جاتا دعا کرو اللہ غیبتاں کرن تو محفوظ فرمائے
نبی پاک نے فرمایا جڑا بندہ غیبت نہیں کرتا رزق حلال کھاندا اللہ دی دعاواں قبول کرتا آمنہ دلال فرماندے نے جڑا بندہ سود خور یہ دعاواں کردا رب نہیں مندا جڑا بندہ رشوت خور یہ دعاواں کردا رب نہیں جے مندا جڑا بندہ لوکاں کولوں جگہ لیندا یہ دعاواں کردا رب نہیں مندا اللہ کو اکبر اللہ جڑا بندہ گھٹ تولدا گھٹ میندا ناپ تول دے اندر کمیاں کردا لوکاں نال دان آندا یہ دعاواں کردا ہے رب نہیں مندا جڑا بندہ لوکاں نوں وہاندا کچھ دیندا کچھ یہ دعاواں کردا رب نہیں دیندا رب نہیں مندا اللہ کو اکبر اللہ او میرے ویر رزق دی بڑی گل ہے رزق دی بڑی گل ہے رزق دی بڑی گل جے رزق حلال دا نہیں پھر اللہ پاک کوئی بندے دی نیکی قبول ہی کوئی نہیں کردا اے باتاں غور طلب نے اسی سیاںیاں تقریراں سن لیں مولوی آوے بڑا ساوے ٹھڈ چ ول پے جان بندہ کبا ہو جائے پھر اللہ بھی بڑی چس آئی ان اگلی باری پھر سدو وہ آکھے میں 15,000 نہیں تینوں 20 دیاں گے تو آ صحیح کوئی ایک حدیث میرے نبی تو ثابت نہیں کہ نبی پاک نے خطبہ دیتا ہوئے تے صحابہ نوں ہسایا ہو صحابہ بیان کر دینے جگاں دے پیر اے جدو خطبہ دیتا کر دے پیر اسی اپنے گوڑیاں چ سر رکھ رکھ کے رونے سن اسی رونے تا رب کی چاہتا اسی کی کرنے رب کی کہندا اسی کی مننے اللہ کو اکبر اللہ اوے آؤ میرے ویرہ سندا جاؤ نبیاں نے کیویں منگیا صحابہ نے کیویں منگیا اللہ کو اکبر اللہ ویکھ لے اولاد منگنی تے رب کولوں منگی رب آندا تو میتھوں منگ میں ہی تینوں دیاں گا میرے تو علاوہ تینوں کوئی بھی نہیں دے سکدا میرے تو علاوہ جنہاں نوں تو پکارنا ہے اے تے ایک مکھی بھی نہیں بنا سکدے مکھی بنانی تے دور دی بات ہے انہاں دی روٹی دے اوتوں اے مکھی جڑا کھانا چک کے لا جاندی ہے اے مکھی کولوں اپنا کھانا نہیں واپس لے سکدے ایک نبی 86 سال ہو گئی ہے اللہ کو اکبر اللہ اللہ دی بارگاہ دے اندر التجا کر رہے ہیں رب حبلی من الصالحین اللہ نیک پتر دے دے 86 سال عمر ہو گئی ہے یا اللہ اے پتر دا مٹھا میوہ دے دے نیک پتر دے دے اللہ کو اکبر اللہ اللہ پاک فرمان دینے فبشرناہو بغلام حلیم اسی اپنے نبی حضرت ابراہیم نو بڑے بردبار اے پتر دیاں بشارتاں دے دیتیاں ایک نبی عمر 120 سال ہو گئی ہے ایک بی بی اے بند کوٹھری چ ویکھیا نا ایندے کولوں بے موسمے پھل نے تے کہندے نے اے کتھوں آ گئے اے بی بی کہندی ہے اے اللہ والو آ گئے تے فوراً اللہ دی بارگاہ چ فریاد کر دتی ڈھا مار دتی کہندے نے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اللہ مینوں بے اولادا نہ ماری اللہ اونترا نہ ماری اللہ مینوں اولاد دے دے وارث دے دے اللہ پاک فرماندے نے وبشرناہ بغلام یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ اے میرے نبی زکریا جا میں تینوں پتر دیاں بشارتاں دے دتیاں پتر بھی دیاں گا ان دا نام ہی میں آپ یحییٰ رکھ دیتا ہی آج تو پہلا کسے دا نام یحییٰ نہیں دا تے جاؤ او تیرا بیٹا بھی ہوئے گا تے نبی بھی ہوئے گا عمر 120 سال دی ہوگی ہے اللہ کو اکبر دیندہ ہے نا رب دیندہ ہے نا کہ نہیں دیندہ اولاد کون دیندہ ہے رب دیندہ ہے تے جے نہ دے تے مردی آلا میں ایک دن والد صاحب دے پیر گھٹنا پیا اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے ایک بابا ٹھا سوٹا ماردا آ گیا تے دو روڑیاں انہیں بڑیاں گڑ دیاں تے آ کے والد صاحب نوں کہندا مولوی صاحب آ دو روڑیاں نے
ایک نو دم کر دیو ایک تے تھک سڑ دیو وال صاحب نے کہا بابا کی کرنی ہے کہندا جی جنوں دم کرو گے میری بیوی نو بچہ ہونا والا انہوں کھاواں گا اللہ آسانی کر دے تے جدے تے تھک سٹو گے وہ گڑتی دے دیاں گا جڑا بچہ ہوئے گا میں تے وال صاحب بڑے حیران وال صاحب نے پوچھا بابا کنی عمر ہو گئی ہو بابا کہنا مول صاحب استاد جی میری عمر 120 سال ہو گئی اللہ اکبر یہ وال صاحب نے پوچھا بابا اور اولاد ہے یوں کہنا یہ اللہ دا شکر ہے جڑا بڑا پتر ہے 98 سال ہے اللہ دے سکتا ہے مرضیاں رہی او جے نہ دیوے نہ دین تے آوے تے نہیں دین مرضی والا اللہ جے نہ دیوے تے نہ دیوے جے چاہے تے دے کے میرے محمد کو کھول صلی اللہ علیہ وسلم بابا جی فرماتے ہیں نا او کتے پتر دیاں نالے مال دولت فضل کرم دا می برات دن آئے او کتے پتر دیاں نالے مال دولت فضل کرم دا می برات دن آئے کتے پتر دین مال دولت ساری عمری دا لگا دن آئے او کتے بیٹی دا چاہ کوئی رکھ دائے تو منڈیاں دی میڑ پا دن آئے اللہ چاہے وہ پتران دیاں لینا لا دے اللہ اسی چھوٹے چھوٹے ہونے تھے نا ساڑھے کارے کی مستری آدھا اللہ وال صاحب نے دادے پتر ہے اندے 22 پتری کو بوڑی دے بھی 22 پتر تے 3 تیاں وہ دے سکتا ہے نا اللہ اکبر او کتے بیٹی دا چاہ کوئی رکھ دائے تو منڈیاں دی میڑ پا دینا ہے کتے پتر دے مونو کوئی ترس دائے تو بیٹیاں چاہ دینا ہے او ویر اللہ مرضیاں والا ہی تے بابا جی نے اچھے بڑی پیاری بات کیتی ہے فرمان دینے او سندا کل فریادائی او پوری کرے مرادائی او دن دائی آپ اولادانی تو گیرہ وال جک نہ مار ایک دن مر جانا اوہ اللہ باجن غیر پکار ایک دن مر جانا او کتے پتر میرے اتندائی کتے بیٹیاں دیتی جاندائی کتے رلوی بارش پوندائی کئیاں لئی ہے انکار ایک دن مر جانا اوہ اللہ باجن نگر پکار ایک دن مر جانا اللہ کو اکبر اللہ ربان دا پتر دیواں تے میں دیواں اور نبیاں نو دیتا تے رب نو دیتا نبیاں کو نے منگیا تے رب کولو منگیا اللہ کو اکبر اللہ شفاواں رب دیندا او میرے ویر تو پریشان ہو جانا کالا پہ جانا میری دعا نہیں قبول ہوندی میرے نبی نے دسیا دعا 3 طرح دی ہوندی ہے 3 قسم دی دعاؤں دیئے اے بندہ ادھرو دعا کردہ اللہ فوراً قبول فرما لیں دے ادھرو بندے دے منہ چو گالے نکل دی رب پوری کر دے او بخاری دے اندر لکھیا میرے نبی نے فرمایا 3 بندے جا رہنے پہلے وقتاں دی بات ہے اے پہاڑی علاقہ جنگل بھی ابانے اے طوفان آ جاندہ دیا جاندیے زالہ باری شروع ہو جاندی ہے گڑے پان لگ پیمدے نے اے بندے طوفان تو بچن مانگتے ایک غار دے اندر جا کے چھپ جاندے نے پناہ لے لیندے نے اللہ دے پاک میں امبر فرمان دے نے ایک بہت بڑا پتھر سرکدہ اے غار دے منہ اگے آکے فٹ ہو جاندہ اے نہ سراغ نہیں کہ اندر ہوائی آ جائے قبر طرح قبر بن جاندی ہے اے بندے بڑے پریشان ہیں بڑے پریشانی دے اندر مبتلا نے یا اللہ اچھے قابو آ گیا اللہ اتھو نجات کے میں ملے گی اللہ کو اکبر اللہ سوچ کے آپس دے اندر صلاح کر دینے او میرے ویر اتھو نجات ملنی ہے تیرا بولو ملنی ہے اتھو چھٹکارا ملنا ہے تیر رب نے دینا ہے اللہ نو پکارو کیویں پکاریے اے کہن دینے اپنیاں نیکیاں جڑیاں عزی اللہ دی رضا واسطے کیتیاں پڑھیں اور رب دی بارگاہ دے اندر
اندر پیش کرنے اپنی نیکیاں پیش کرنے جے اللہ نے قبول کیتی ہوئیاں رب سانو ضرور نجات دے دے گا اللہ اکبر اللہ ایک اندر چلو کرو نا ایک بندہ کھڑا ہو جاندہ ہے کہندہ اللہ سونیا تو جاننا ہے میرے چاچے دی بیٹی اے بڑی خوبصورت تھی اللہ اکبر اللہ ہے بھی یتیم تھی ہے بھی غریب سی ہے بھی بڑی خوبصورت سی سونیا ربا میں ہر ویلے اندھے تے ڈورے ڈالتا رہنا تھا اللہ اندھے تے بریاں نظرہ رکھنا تھا اللہ اے بی بی تے غریبیاں آگئیاں ایک دن میرے کو آ جان دیئے کہن دیئے وے ویرا میں نو لوڑ پائے گئے 60 دیناراں دی لوڑ پائے گئے ہزارے دے چھڑ میں واپس کر دیاں گی اللہ کو اکبر اللہ اے کہندہ اللہ تو جاننا ہے میں انہوں کیا تینوں 60 دینار ہزارے ملتا جان گے پر بدلے دے اندر 60 دینار بھی دینے پہن گے تے اپنی عزت بھی میرے حوالے کرنی پائے گی میرے نر منہ کالا کرنا پائے گا اللہ کو اکبر اللہ اے بی بی میں نو رب کو ڈرام دی رہی پر میں نہ ڈریا اپنی بات دے اڑیا رہا اے مجبوری دے اندر وعدہ کر کے چلی گئی اللہ دے سونیا او ویلے آگا اے وعدے دے مطابق واپس آئی نا میں نو باؤں پھڑ کے علیحدہ کمرے دے اندر لے گیا اللہ میں نو لٹا دیتا اے برائی قریب ہون والی تھی میں دیکھ رہا ہوں اے بی بی دے رنگ فاکون دے جا رہے ہیں چہرہ نیلا ہوندہ جا رہا ہے ہونٹ کپ کپان لگ پہنے جسم دے ٹھنڈے پسینے آگانے اکھان دے وچوں ایک گرم آنسو جاری ہوگانے اے بی بی دی آواز لڑکھڑان لگ پیے اے کہن دیئے اے اللہ دیا بندیا رب دی حد توڑن لگیا کل قیامت دے دل رب دے سامنے پیش ہونا رب نو کی جواب دیا گے کی منہ بہاواں گے رب نو اللہ کو اکبر اللہ میں کہ بی بی تینو بنیا کیے اجے ہون تے چنگی پلی باروں آئی ہیں اے کہن دیئے مینو اللہ کو ڈر لگ رہا ہے اللہ دے عذاب باندھا ڈر لگ رہا ہے رب دے عذاب ایک کنڈے بن کے میرے حلق سے چپ دے پانے اللہ کو اکبر اللہ تینو اللہ دعویٰ پائی اے حد نہ توڑی اے رب نے حد کام کیتی ہے حد نہ توڑی ایک کاندھ نہ ٹپی اللہ کو اکبر اللہ سونے تو جاننا ہے میں انہوں کیا او بی بی تو آج گناہ کرن لگی رب کو لینا ڈر نہیں پیئے میں جڑا روزانہ کرنا میرا کی بنے گا اللہ میں انہوں تیری رضا دی خاطر اے دینار معاف کر دیتے انہوں آزاد کر دیتا تے نارے اللہ سونے سچی توبہ کر لی مالکا یہ تینوں میری نیکی پسند تے سانو اس مصیبت و نجات دے دے انہیں اپنی نیکی وسیلہ بنا کے پیش کی تھی نا میرے نبی نے فرمایا اپنی نیکیاں وسیلہ بنا کے رب کے رکھیا کرو یا اللہ میں آوی نے کم کیتا آوی نے کم کیتا مالکا جے تینوں چنگا لگ دے تے میں قابو آگیا میں نو نجات دے دینا رب نیکیاں دے وسیلے قبول کر دائی اور زندہ بندے دا وسیلہ اے بھی رب قبول کر دائی کسے نیک بندے نو ان دا وسیلہ بنا کے پیش کریا کر مردے بندے دا وسیلہ اے رب نیوں قبول کر دا جے مردے بندے نو وسیلہ بنا کے پیش کرے گا اے رب دی ذات دے اندر شرک کر جائیں گا صفات دے اندر شرک کر جائیں گا پھر ساری زندگی دے عمال بیکار چلے جان گے اللہ نیکیاں بناؤ نیکیاں رب نے آخو یا اللہ نیکیاں نے تیرے واسطے کیتیاں نے جان چھڑوا دے رب آندا میں مننا گا کسے نیک بندے نو لے جاؤ رب آندا مننا گا نبی پاک فرمایا تھوڑا جا پتھر ہل گیا سرک گیا سوراخ ہو گیا روشنی سے ہوا آن جان لگ پئی پر اینا نہیں کہ باہر نکل سکل دوجا بندہ کھڑا ہو جاندہ کہندہ اللہ سونے تینوں پتا میں ایک بندہ مزدور لے آیا مزدوری طے کر لی شامہ تک انہیں کم کیتا سونے ربا جدو شامہ دا ویلا ہویا میں دی طے کیتی ہوئی مزدوری اندے اگے رکھ دیتی لویر تو کم کیتا اپنے پیسے لے جا ایک اندہ میں کم بہتا کیتا
اے پیسے تھوڑے نے، اے میرے نال تکرار کردا رہیا، بحث کردا رہیا۔ اللہ سونیا اے بندہ ناراض ہو کے اپنی مزدوری چھڑ کے چلا گیا۔ مالکا میں تیتھوں ڈرنا تھا، اللہ میں کیا میں دے پیسے استعمال نہیں کرنے۔ اللہ کو اکبر اللہ۔ او میرے ویر اج کئی بندے ایسے پاپی نے جڑے مزدوراں دی مزدوری کھا جاندے نے۔ میرے نبی نے فرمایا جڑا بندہ مزدوراں دے پیسے کھا جاندا ہے، کام کروا کے پیسے نہیں دیندا، کل قیامت دے دن اے اللہ دی بارگاہ چ پیش ہوئے گا، اللہ اس بندے تے سخت ناراض ہون گے۔ وہ تو پھر پتہ کی بنے گا، ایک مزدوری دے بدلے پوری زندگی دیاں نیکیاں لے جائے گا۔ اللہ اے کہندا اللہ سونیا میں تیرے کو ڈر کے اندے پیسیاں دی بکری لے لئی۔ او بکری تو وعدہ ہونا شروع ہو گیا، اتنا وعدہ ہویا، اتنا وعدہ ہویا۔ اللہ سونیا میں ایک چھیڑو غلام خرید لیا، اے مال وعدہ گیا، وعدہ گیا، وادی بھری گئی۔ ایک دن بندے تے مجبوریاں گئیاں، تنگیاں آگیاں، اے ماڑے دن آگا، اے میرے کو آگیا کہندا ویر ایک دن میں بھائی جان تیرے کو مزدوری چھڑ گیا صاحب، اج میں نو لوڑا پہ گیا نے مزدوری دے چھڑنا، او میری مزدوری میں نو دے دینا۔ اللہ کو اکبر اللہ۔ میں نو کیا ویر اور سامنے ویکھ لے اے وادی دے اندر جنہ مال چردا پیا ہے اے بھی تیرا، او چران والا چھیڑو اے بھی تیرا، جا لے جا۔ اے کہندا میں دکھی بندہ ہاں، دکھیاں نہ مذاق نہیں کری دے۔ اللہ کو اکبر اللہ۔ اے میں کیا اللہ سونیا میں کیا تو جاننا ہے، اللہ تینوں راضی کرنے واسطے میں عمل کر رہا تھا۔ میں کیا ویر میں مذاق نہیں ہو کردا، میں تیرا بنو راضی کرنے واسطے اینی محنت کیتی ہے، اے تیرا مال سنبھالیا ہے، اون نال کاروبار کیتا ہے، رب نے برکتاں دتیاں نے، اے سارا ہی تیرا ہے۔ یا اللہ راضی ہوندا ہوندا دعاواں دیندا دیندا اپنا مال لے گیا۔ یا اللہ نیکی کیتی ہے تینوں راضی کرنے واسطے کیتی ہے، یہ تینوں پسند ہے، سانو اس مصیبت تو نجات دے دینا۔ میرے نبی فرماندے نے اے پتھر تھوڑا جنہ اور سرک جاندا ہے، تیجا بندہ کھڑا ہو جاندا ہے، کہندا اللہ تو جاننا ہے میں بکریاں دا چھیڑو سا، میں بکریاں پالیاں ہویاں سی، میرے بڈھے ماں باپ، اللہ میں شاماں نو بکریاں چرا کے آندا، بکریاں دا دودھ دو کے اے جدو گھر نو آندا سب تو پہلا اپنے بڈھے ماں باپ نو دودھ پلاندا، پھر اپنے بچیاں نو پلاندا۔ اللہ ایک دن میں لیٹ ہو گیا، میرے ماں باپ سو چکے پن، اللہ میں پیالہ پھڑ کے انہاں دے سراں دے کھڑا ہو گیا۔ اللہ کو اکبر اللہ۔ یا اللہ میری بیوی تے میرے بچے بھوکے میرے ترلے کر دے رہا ہے، سانو دودھ دے دے۔ میں کہا جب تک میری ماں نہیں پیوے گی، میرا باپ نہیں پیوے گا، تو انہوں ایک بوند نہیں دیواں گا، وہ پہلا پین کے تسی بعد چ پیو گے۔ اللہ میں ساری رات اپنے بڈھے ماں پیو دے سرانے کھڑیاں گزار دیتی، انہوں نے جگانا گوانا نہ کیتا۔ یا اللہ میں انہیں کی کیتی ہے تیرے لیے کیتی ہے۔ یا اللہ جے تینوں ساڈی تینوں اے میری نیکی پسند ہے، سانو اس مصیبت تو نجات دے دے۔ میرے نبی نے فرمایا اے تیجے نے دعا کیتی نا، اللہ پاک نے چٹان ہٹا دیتی، اے پتھر ہٹا دیتا، اے جڑی قید دے اندر سن اللہ نے انہاں دی فوراً دعا قبول کر کے فوراً دعا قبول کیتی تے فوراً انہاں دا دکھ دور کر دیتا۔ ایک دعا ہوندی جڑی اسے ویلے منی جائے، ایک دعا ہوندی ہے میرے نبی فرماندے نے بندہ دعا کردا اے کہندا یا اللہ سائیکل موٹر سائیکل دے چھڈنا، کہندا یا اللہ پھیری لانا دکان دے دے۔ میرے نبی فرماندے نے یا اے بندہ کتے رستے دے اندر قابو آ گیا کوئی دعا کردا، اللہ پاک ان دی مطلوبہ حاجت نہیں دین دے، بلکہ ان دی دعا دی وجہ کر کے اللہ ان دی زندگی دے آن والا کوئی دکھ دور کر دین دے۔
ایک دعا دی ایک قسم میں میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا اے بندہ اللہ دی عدالت دے اندر پیش ہوئے گا انج کر کے کتاب کھلے گی نامہ مال کھلے گا نا اے دیکھے گا ان دے نامہ مال دے اندر پہاڑا جڑیاں نکیاں نے اے کہے گا اللہ سونے میرے کو انہیں پیپے نہیں تھی انی طاقت نہیں تھی میں ایڈیاں وڈیاں نیکیاں کراؤں اتنے بڑے عمال کراؤں اللہ نیکیاں کچھو آئیاں نے جگان دے پیر فرمان دینے اللہ پاک فرمان گے اے میرے بندے اے تیریاں دعاواں نے جنیاں دنیا تے کرنا چاہے میں دنیا دیا ضرورتاں نہیں دینا چاہے دنیا دیا لوڑا تھوڑا نہیں پوریاں کرنا چاہے آج دے دن واسطے میں سنبھال کے رکھیاں چاہے آج میں جنت دے اندر تینوں اچھے درجے دینے تھی آج تیریاں دعاواں دی وجہ کر کے میں جاتے تینوں جنت دے اندر بلند درجے دے چھڑے میرے نبی فرمان نے پھر وہ بندہ کہے گا کاش میری دعا دنیا تے کوئی قبول نہ ہوندی کاش میری کوئی دعا قبول نہ ہوندی اللہ کو اکبر اللہ او میرے ویر اے دعا دی قسمی میں تینوں دساں کیڑی دعا قبول ہوندی ہے اللہ کو اکبر اللہ میرے نبی نے فرمایا جدو دعا کرنی ہے دل لگا کے کرنی ہے پکے یقین نال کرنی ہے پوری امید نال کرنی ہے بے یعنی دنال کچے یقین نال منگی ہوئی دعا اللہ قبول نہیں کر دے آؤ نہ میرے نبی نے دسیا دعاواں کیویں قبول ہوندیاں نے ذرا غور نال سن لو اے پوری تقریر دا نچوڑے جگاں دے پیر فرماندے نے جدوں کسے بندے نو کوئی حاجت آ جائے ضرورت آ جائے اینو چاہیدا اے صحیح طرح وضو کرے وضو کر کے اے 2 رکعت نماز نفل پڑھے نفل پڑھ کے اوچھے بیٹھ جائے انج کر کے ہاتھ چک دے ہاتھ چکے سب کو پہلا اللہ دی جی بھر کے تعریف کرے رب دیاں صفتاں بیان کرنیاں شروع کر دے یا اللہ تو رازق بھی ہے تو قادر بھی ہے تو کریم بھی ہے تو عزیز بھی ہے تو حفیظ بھی ہے تو ناصر بھی ہے یا پھر نہیں کرے اللہم انی اسالکا بانی اشہدو انك انت الله الذي لا اله الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اسم اعظم میرے نبی فرماندے نے ان دے نال منگی ہوئی دعا رب رد نہیں کردا یا پھر انج پڑھے میرے نبی نے فرمایا جدو دعا کرو او دو کثرت نال پڑھیا کرو یا حی یا قیوم برحمتک استغیث یا حی یا قیوم برحمتک استغیث یا انج پڑھے یا ذل جلال والاکرام یا ذل جلال والاکرام یا رب العالمین یا پھر انج پڑھ لوے اللہ اکبر اللہ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم اے رب دی صفتاں پڑھے اے بھی پڑھ سکتا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک وله الحمد وهو على كل شيء قدیر اے بھی پڑھ سکتا ہے الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اے بھی پڑھ سکتا ہے الحمدللہ کے رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے بھی پڑھ سکتا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملک
वलहुल हम्दु युही व युमीत व हुवा हय्युन ला यमूत बियदिहिल खैर व हुवा अला कुल्लि शैइन कदीर। मेरे नबी फरमाते ने एक कलमा जेड़ा बंदा एक बारी पढ़ लैंदा अल्लाह पाक इनू 25 लाख नेकी अता फरमाउंदे ने। ए रब दी सिफतां बयान कर लिया ने। अल्लाहु अकबर सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर एदियां सदावां बुलंद कर लिया ने। आप फरमांदे ने फिर मेरे ते पढ़ना शुरू कर देवे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मेरे नबी ते दरूद पढ़ लिया। आप फरमाते ने जिहड़ी दुआ दे अंदर मेरे ते दरूद नहीं पढ़िया जांदा रब कबूल कोई नहीं करदा। जेड़ा बंदा दुआ च मेरे ते दरूद पढ़ लैंदा ओनू गारंटी मिल जाती है दुआवां दी कबूलियत दी। हुण ये भी हो गया है, हुण थोड़ा जरा रब अगे अपने गुनाहां दा इकरार कर लवे ना, अखां गिलियां कर लवे, बुलियां ठिलियां कर लवे। अल्लाह को अकबर अल्लाह की पढ़े। मेरे नबी ने फरमाया ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या अल्लाह तेरे तो सिवा इला कोई नहीं, तू पाक ते गंदा मैं ही हां। मन्ने रब अगे गुनाहां दा इकरार को चेता ना। हजरत यूनुस अलैहिस्सलाम निकल गया पिंडो, मच्छी दे पेट च चलेगा। हुण काबू आ गया, मच्छी थले रह गई समुद्र दी तह दे। मच्छी दे पेट दा अंधेरा, समुद्र दे पानी दा अंधेरा, रातां दा अंधेरा। नबी ने उत्थे पढ़ना शुरू कर दिता ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह को अकबर अल्लाह। नबी दे मुंह चो एक कलमे निकले, सत्ते आसमान चीर दे रब दे रिश्ते पहुंच गए। अल्लाह को अकबर अल्लाह। इन्हां जाके उत्थे चक्कर कढ़ने शुरू कर दिते। जेड़े फरिश्तियां ने रब दा अर्श चुके आए कहते ने अल्लाह आवाज बड़ी सुरीली है, आवाज बड़ी मीठी है। या अल्लाह कलमे बड़े भारी ने। या अल्लाह पढ़ने वाला बंदा नजर नहीं आता, किथों कलमात निकल के आ रहे ने। रब आंदा मैं एक अपना नबी मच्छी दे पेट च काबू कीता। उनदे अल्फाज ने, उनदे कलमात ने, वो मेरियां तस्बीहां पढ़ रहा है, मेरियां हमदा सनावां बयान कर रहा है। ये फरिश्ते कहते ने या अल्लाह फिर माफ कर दे, उन मच्छी दे पेट चो नजात दे दे। ओ मेरे वीर तू ही दुआ च पढ़ लिया कर। अल्लाह दी बारगाह दे अंदर एक कलमे जाके बार बार सिफारिश कर दे, तेरा नाम लेंदे ने फरिश्ते तेरे वास्ते सिफारिशां कर देंदे ने। या अल्लाह दे तेरा कर दे। मेरे नबी ने फरमाया ए कबूल कीती हुई दुआ है, मुस्तजाब दुआ है। जेड़ा बंदा ए ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन ए पढ़ के दुआ करदा रब रद्द नहीं करदा। असी लोकां नूं आखी ना पढ़ो, लोग कहंदे ने गरम बड़ी है, मौलवी जी काम पिछा नूं भज पैंदा। मैं नहीं, ये पिछा नूं तां भजदा जदों तू अंदरों गंदा होंदा है। जदों बंदा अंदरों गंदा होवे ना उदों फिर फायदा नहीं देंदा। अल्लाह जाओ कोई काम ना मुमकिन हो। मैं बड़ियां नूं दस्सिया जी, बड़ियां भैणां नूं दस्सिया, बड़ियां बीबियां नूं दस्सिया, बड़े भरावां नूं दस्सिया। जेड़ा बंदा मजबूर हो जाता है, हर पासों तंग हो जाता है, बेबस हो जाता है, ओ बीबी जिन्हों इहदा खावंद तंग रखता है, ओ बीबियां बेचारियां जिहड़ियां खावंदां दे तो धक्के खा के
ਵਿਚਾਰੀਆਂ ਘਰੋਂ ਬੇਘਰ ਹੋਈਆਂ ਬੈਠੀਆਂ ਨੇ। ਉਹ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਨਜਾਇਜ਼ ਕਾਬੂ ਆ ਚੁੱਕੇ ਨੇ, ਉਹ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਕਰਜ਼ਿਆਂ ਥੱਲੇ ਡੁੱਬ ਚੁੱਕੇ ਨੇ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਉਸਤਾਦ रहमतुल्लाह अलैह उन्हां दा दिता होया वजीफा, वो कहंदे ईशा तो बाद 2 रकातां पढ़ लवे, किसी नाल गल ना करे ते 11 तस्बीहां आयत करीमा दियां कढ लवे। जिहड़ा काम मैनूं नजर आंदा ना नामुमकिन है, अल्लाह पाक उहनूं मुमकिन फरमा दे। आ दुआ दा तरीका जे। फिर दरूद पढ़ लिया, हुण रब अगे गुनाहां दा इकरार कर लिया, हुण रो रो के रब कोलों चीज़ां मंगणियां शुरू कर दे, दुआवां करनियां शुरू कर दे। रब कहंदा मेरे नबी दे तरीके ते मंग लियाई, हुण छक्की ना ते मंगी जाई, जो मंगी जाएगा मैं दित्ती जाऊंगा। आ दुआ कबूल होंदी है। इत्थे की ओ मौलवी जी दुआ करो, भूरे ते बैठे कोई सिगरट पींदा आ, उन्हें सट्टी दुआ करो जी दुआ करो, ओ पलीत हत्थ पलीत मुंह ओवें मिंट मारे आई किते ते ओ यार रब्बां दी लोड़ ही कोई, लै जाओ नाल लै जाओ, इहदी लोड़ ही कोई। अल्लाहु अकबर। कई बंदे हुक्का पी के मसीते आ जाते, सिगरट पी के मसीते आ जाते ते आके नमाज नींद लेंदे ने। ओ फरीदे नाल बदबख्त तेरे मुंह च बो ही बड़ी गंदी आंदी, मुंह साफ कर। अल्लाह ये जेड़ा बंदा सीटा पींदा ना, इहदी दुआ भी कबूल नहीं होंदी। ये पलीत हुंदियां ने। जेड़े कपड़े च पाउण वो कपड़ा भी पलीत हो जाता, जेड़ा मुंह च पा के पी लवे वो तूं एडा गंदा बो छेती जांदी नहीं। ये जिधरों बंदा लंघ जा पता लग जाता भी आ बंदा सूटिया वाला जा रहा है। अल्लाह अल्लाह की दुआ है, अल्लाह रिज़्क़े हलाल खान दी तौफीक देवे ते अकीदे साडे ठीक फरमा देवे। जो बयान किया अल्लाह मैनू तुहानू सारे अमल की तौफीक अता फरमा। क्योंकि नमाज़ां पढ़ोगे ना, जे नमाज ना पढ़ी फिर मौलवी भी आके आखो, किसी सियाबी भी आखते हो ना, रब ने फरमाया तनफअहुम शिफाअतु शाफीन, इस तरह करके आते। फिलहाल मैनू याद नहीं। अल्लाह ने कुरान च आख्या भी जेड़े बंदे बेनमाज ने इन्हां नूं किसी नेक बंदे की दुआ भी नहीं लगती। अल्लाह नेक बंदियां दी दुआवां च इन्हां दा हिस्सा ही खत्म कर दे। अल्लाह अल्लाह की दुआ है, अल्लाह अमल की तौफीक अता फरमाए। कारी मोहम्मद अहमद साहब अल्लाह पाक इन्हां दे बच्चे नूं शिफाए कामला अजला अता फरमाए। तुसीं सारे अल्लाह दे वलीओ दुआ कर दित्ती ना, काम बन जाएगा इंशाअल्लाह। अल्लाह पाक इन्हां दे बच्चों नूं सेहत देवे। और साडे यज़दानी साहब बकर यज़दानी साहब उन्होंने टाईफाइड दुआ करो, अल्लाह उन्होंने सेहत देवे। मैं दुआ करना या अल्लाह इत्थे जिन्ने मकरूद बैठे ने सारियां दा करदा दूर फरमा दे। जिन्ने बे औलाद ने अल्लाह उन्होंने नेक ते साले औलादां अता फरमा। जेड़े पुत्रां दे मुंह तरस रहे ने या अल्लाह नेक पुत्र अता फरमा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।